لا جانا تو تواڈے جو ایک بندہ بھی جیڑا عاشق اٹھ کے نہیں جا سکدا میرا چیلنج ہے تے جیڑا عشق تو خالی ٹر جائے مینوں دا پار کوئی نہیں کی خیال ہے تھا ڈیمانڈ میں کر کے میں کو نہیں آیا تے نہ پیسے منگدا میں تے ڈنکے دی چوٹ تے گل کرنا بے سرکار دا عاشق ہوے تے اٹھ کے جاندا ہی نہیں جدوں سرکار علیہ الصلوۃ والسلام دا وصال ہویا نا کائنات دے اندر تین ہستیاں نے توجہ سرکار دے وصال تو بعد مسکرائیاں نہیں ایک حضرت ابو بکر صدیق میرے سرکار دے جان تو بعد نا حضرت ابو بکر صدیق مسکرائے ہیں دوسری ہستی حضرت بلال رضی اللہ تعالیٰ سرکار دے وصال تو بعد بلال مسکرایا ہے تیسری ہستی دا نام لے لگا گردن بھی چکانی پوندی نظراں بھی چکانیاں پوندیاں نے ادب واسطے اپنا تن من دھن چکانا پوندا ہے سیدہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ سیدہ فاطمہ سلام اللہ علیہا اپنے بابا دے وصال تو بعد نا ایک دن میں مسکرائیاں لوکی گل باقی فدق دی کرتے ہیں میں نہ بیلی تیرا باپ ٹر جائے 40 دن تے تو ہلدا نہیں باپ دی چیزاں نو ویکھ کے روندا رہنا ہے کہ جڑا ساری کائنات دا سردار ٹر جائے تے زہرا پاک کیویں تو باقی فدق واسطے ٹورنا یار کچھ خیال انہوں نے کمی ہے کوئی خدا دی قسم انہاں دے لباس جنت وچ ہوے جنہ دے پھل جنت وچ ہون جنہ دا لباس جنت وچ ہوے حسن حسین دے کپڑے جنت وچ ہون ایمانداری دی گل کر تروں چوں بوٹیاں واسطے 8 گھنٹے 9 گھنٹے جا کے باغ کسی دربار وچ کھلو میں تقریر پیا کرنا بیٹھا لے تشیح تے ناراض نہ ہو جے میں کدی کسی دے خلاف گل نہیں کیتی لیکن حق میں ٹک کے گھر جانا اس گل دا مینوں کوئی وزن نہیں میں گل حق دی کرنا اتنا مجمع بیٹھا ہے کوئی بندہ میری بہن آ جائے تہاڈی بہن آ جائے ایتھے وچ کھڑی ہو جائے منصب توجہ نہیں کردا تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام جواب دے دو میں کل بڑا سوال دے لگا یہ جواب تو انہوں کل کہیں آکھن دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام ہونا میں نہیں توجہ کرتا میں شاہ صاحب کر لینا لمحہ صاحب کر لینا پیچھے کر لینا آگے کر لینا زہرا پاک میری بیٹی آگئی تھی کھڑی ہو جائے تواڈی بیٹی آگئی تھی کھڑی ہو جائے میں توجہ نہیں کرتا تواڈے ذہن چاہے تھا چلو ملک صاحب نہیں وین دیتے بیٹی ہے یار بیٹی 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 اور نبیوں دے سلطان دی بیٹی ہے انہوں کسی بندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام جڑے جانا دے دے جنہ کار مکے پیچھے چھڑ کے مکے شریف چھڑ گئے نے سب کچھ قربان کر کے نے انہوں زہرا پاک نو 9 گھنٹے کھڑے رکھے تے پھر وہ آئیاں بھی کلیاں آج تکن تاریخ دے اندر کسی جگہ دے اندر میں نے کوئی بندہ بکھا نہیں سکتا زہرا پاک ایک دن میں کرو کلیاں نکلیاں میرا چیلنج اس گل دا ایک دن میں کرو کلیاں نکلن جد بھی نکلن کنیزاں نال ہوندیاں سن نکرانیاں نال ہوندیاں سن تے ساڈیاں ماواں وی تے نال ہونا سی انہاں دا وی تے حق ہے سی نا جے حق دا رولا ہوندا پھر دوجی گل لے کے بڑی توجہ نہ گل کرے کسی تے ہیٹ نہیں کردا پیا میں گل حق دی کردا میں میرا حق بندا ہے ممبر جھوٹیاں دا نہیں ممبر سچیاں دا اے یاد رکھے جڑا سچ جا نوٹاں واسطے بھجا پھر تو کنوں پھڑ کے لا کے پجاؤ نے اہل بیت دے سچے غلام بنو دوسری گل ہے کہ لجپال علی انہاں دیاں شاناں بڑیاں بیان کر دیو خیبر انج اٹھایا تے انج رکھ دیتا ٹھیک ہے ہر جنگ وچ بڑیاں نو قتل کیتا 8 گھنٹے گھر دے وچ سجدہ زہرا دربار وچ کھڑیاں رہیاں تے علی کتے سن جواب دیو اس گل دا جواب دیو میری بیبییاں دی گلاں سن کے تسی مچل جاندے ہو بینج کر کے کیا 8 گھنٹے سجدہ سید زادی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی کھڑی رہی تے حضرت علی کتے ہیں میری بیوی دا ایتھے جڑا بھی چودھری ہے نا اوندا بازو تروڑ دے وے مینوں رب کعبہ دی قسم میں سورج نہیں نکلن دینا یا اون دے سینے وچ ٹھوکڑی یا اون دی بیوی دے وچ ٹھوکڑی تے علی یہ ساری دنیا نالوں طاقت والا بھی ہے تے دلیر بھی ہے جدی پرورش محمد مصطفیٰ کرے علی اپنا حق ہی نہیں لے سکیا او علی ٹوٹ جڑا حق نہیں لے سکیا ساڈا علی تے شیر خدا ہے حل عطا ہے ساڈے علی دے سامنے سے خیبر دے کئی این بڑے بڑے سردار نے ٹوٹے کر کے رکھ جڑے بدر وچ گئے نے ٹوٹے کر کے رکھ جڑے روح وچ گئے نے اگے کھلوندے ہی نہ آیا پر گل اتنی ہے انہاں دا آپس وچ پیار آیا دنیا لڑا رہی زہرا پاک سرکار دے وصال تو بعد نہیں مسکرائی میں دعویٰ پیا کرنا اس گل ریکارڈنگ ہوتی بھی نیٹ تے بھی آ جائے گی نہیں مسکرائی جدا باپ ساری کائنات دا سردار ٹر جب بیٹی کیوں مسکرائے حضرت بلال ملک کے شام اندر چلے گئے حضرت ابو بکر صدیق جد بھی اجازت مانگی نا ابو بکر تو ابو بکر میں جانا چاہنا
جدو اذان دیتی نا زور دی سرکار دے وصال تو بعد بلال نے اذان دیتی رب کعبہ دی قسم اذان پوری نہیں دے سکیا بلال زمین تے اٹھ کے حضرت ابو بکر کو کنی بار اجازت منگی سرکار مینوں سارے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام اصل پیر پایا ڈنڈی مارن والے پیر پائی نا بعض اوقات پیراں دی بیعت کر لو تے وچ ڈنڈی مار دیندے تے اینوں چھرا پھیرو تے اینوں باہر کڈو نہیں اے پیر پائیاں نہیں اے جدا سسٹم نہیں پیر پائیو ہوندا جڑا اپنے پیر دے قدماں وچ بیٹھ کے سارے واسطے دعا کردا ہوے غلطی سمجھ آ گئی بڑی دیر حضرت ابو بکر صدیق تو اجازت منگی تے حضرت ابو بکر صدیق رو پوندے ہیں فرماندے ہیں بلال نہ چھوڑ کے جا یار نہ چھوڑ کے جا بلال سرکار ٹر گئے نے تو ہی چل اور بلال ساڈے کولوں دور نہ جا تیرے نال ہی تے ساڈیاں رونقاں نے تے بلال عرض کر دیا حضور مینوں مجبور کر دے اذان واسطے حضرت ابو بکر صدیق دے لباں وچوں منہ مبارک دے وچوں کھنے گوشت دی خوشبو ہوندی ہے کئیاں پیر بھائیاں عرض کیتی بے حضور تواڈے منہ چوں کھنے گوشت دی خوشبو ہوندی تے آپ دے ڈھا نکل آپ نے فرمایا لوگو تسا ہس کے سارا کچھ کر لے دیو جدو دا میرا سونا ٹر گیا میں ہسنا بھول گیا میرا اندر رج گیا میرا اندر کباب ہو گیا جدو میں سا لینا میرے سامنے چھجی گوشت دی خوشبو ہو دی حضرت بلال پر کی شام اندر ٹر گیا کچھ عرصہ گزریا میرے کریم آقا دی زیارت ہوئی ہائے بلال جی یا رسول اللہ بلال سانو بھول گئے بلال جی یا رسول اللہ اور بلال مدینے کدی نہیں آیا قدموں دے وچ چمٹ گئے سفنے دے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باواں او ڈر دی ماری اکھ نہ کھولا متے پھر وچھڑ نہ جاواں جدو سرکار فرمایا بلال اسی تینوں آرڈر دینے آ جا جلدی مدینے شریف ادھے وچ بڑے راز کھلنے نے اہل بیت دے دروازے تے کیویں عمر فاروق جانا میں سارا شیشہ کر کے جا رہا توجہ کرو ذرا کبو سوال جدو صبح دا ویلا آیا بلال اپنی بیوی نو بول کے آندے نے کرما والی ذرا میرے سوٹ بوٹ تیار کر دے ذرا تھوے تیار کر دے بلال کتنے جانا ہی میں مدینے شہر جانا میرے کملی والے نے بلایا ہے جنہوں نبیاں دے بلایا جنہوں نبیاں دے سردار بلایا واہ بلال تیری عظمت تو صدقے جاواں عرض کر دینے سنیا میں حاضر بیوی بول کے کیا بلال تو ساتھ کیسی نہیں جانا اور کدھر جان لگے اپنے سرکار تو بغیر دل نہیں لگتا سرکار دے مثال تو بعد میرے نبی دے غلام گلیاں وچ روندے رہے دیواراں نو گل لا کے روندے رہے تینوں مینوں عشق دا کی پتہ ہے اسی تے دنیا دار بندے ہاں نمازاں پوریاں پڑھدے ہاں نہ قرآن دی تلاوت کر سکے نہ رات رو تہجد اٹھ کے پڑھ سکے اسی بڑے متقی تے پرہیزگار بڑے پنے ویرا نہیں اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام نے جڑے دن رات ہی ذکر کر دے سا جنہ جہاد بھی کیتی پتر قربان کر دیتے اپنے گھر قربان کیتے حضرت بلال اپنی سواری ڈاچی تے سوار ہویا ملک شام دے وچوں مدینے دا سفر جڑا ہے 10 دناں دا حضرت بلال جدوں چڑھے نے سواری تے جی نال دوڑا کے لیندے پے نے جدوں 5 دناں دا سفر 5 دناں دا سفر جناب کیتا حضرت بلال نے ایک جگہ تے آرام کرنے لگے نے تے ڈاچی اوتھے ہی مر گئی ہے ڈاچی نہیں چلدی پئی بلیاں اے عقل بول کے آندی ہے بلال سفر بڑا دور ہے واپس چلا جاتے بلال عقل آندی ہے پیچھے چلا جائی شکاندا بلال جاوینا نبیاں دے سلطان بلائے او ویرا حضرت بلال پیدل چل پے پہاڑی علاقے وچ حضرت بلال دے پیر زخمی ہو گئے اے کپڑے جڑے نے انہاں کینکراں دے درختاں دے وچ گزردیاں چھوٹیاں چاڑیاں وچوں حضرت بلال دے کپڑے پھٹ کے فقیراں والا حال ہو گیا سر دے وچ گردا پے گیا ہے جسم تے گردا ہی گردا تے کہ مدینے وال منہ کر کے یہ آتا ہے سونیا میرے ساتھ مسافر ہوتے ہوتے ہو جائیں نبیاں تے سلطان نے ایک دن فرمایا سی میرے بلال نو تنگ نہ کریا جے میرے بلال نو دکھ نہ دے دیا جے میرے بلال نو کھو کے نہ بولیا کرو غلاموں اے بلال میرا ملک شام اندر دفن ہوے گا نظار بھی ملک شام اندر ہوے گا جدو معاشر کا میدان
لگے گا جدو قبراں کھلن گیاں نبیاں دے سلطان نے فرمایا لوگو بلال میرے قدماں وچ اٹھے گا بلال قدماں وچ اٹھے گا ادھر بلال چلے نے بلال میرے نبی دا عاشق ہے چاڑیاں دے وچ گزر دے گزر دے جدو اود پہاڑ دے کول آئے نے کیڑا اود پہاڑ جڑا میرے نبی نال پیار کردا سی جنوں سرکار نے آکھیا وے سونے دا اے بن سکدا ہے اودے وچ اج وی سونا کڈ کے ویکھ لو جدو حضرت بلال اٹھے آئے نے حضرت بلال نے پہاڑ دے اوتے آ کے پہاڑ نوں مخاطب کیتا ہے اود پہاڑ تو بھی سرکار نال پیار کردا سی میں بھی سرکار نال پیار کرنا وا جدو جنگے اود جس جگہ تے سرکار بیٹھے نے قسم پیدا کرنا لے دی چوکی دے نوجوانوں حضرت بلال اس جگہ نوں چم چم کے سینے نال لاندے نے پیاندے نے بلال ایتھے نبیاں دے سلطان بیٹھے سن ایتھے نے گل کے تو کڑا سا نقشہ سامنے کر دیواں گا ذرا توجہ کریا جے تے عاشق بن کے سنیا جائے بازاری مولوی سمجھ کے نہ سنیا جائے فقیر بن کے سنیا جائے میں سیدہ دے قدموں وچ بیٹھ گئے انہاں دے بابے دے غلام دا ذکر کردا پیا حضرت بلال اور پہاڑ مخاطب کر کے آئے نے اور پہاڑ تو بھی پیار کرنا ہے میں بھی پیار کرنا وا او بلیو پھر بلال دے ایتھے نیزا لے کے کھڑا سا ایتھے حضرت حمزہ شہید ہوئے سا ایتھے حضرت حمزہ دے کنڈ کٹے گئے سا ایتھے زبان اندہ نے کٹی سی جدو حضرت بلال دے نظر گنبت خضرا ول پئی ہے سونے دے گنبت نظر پئی ہے ٹائم بلال دیاں نکل گئیاں نے حضرت بلال ٹر گئے 2 میل مدینے تو پیچھے رہ گئے دیکھیا نکے نکے بچے پہ کھیلتے نے جدو بچے پہ کھیلتے نے ویرا حضرت بلال نو نہ دیکھ لے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام سن تیرے تے میرے بچے جمعے والے دن کرکٹ کھیڈن ٹر جاندے نے تیرے تے میرے بچے میچ ویکھن ٹر جاندے نے تیرے تے میرے بچے اذان ہوے کرکٹ دا میچ ٹی وی اگے ٹیکے ویندے نے او تیرے میرے بچے نئے او مدینے دے غلاماں دے بچے سن جدو حضرت بلال تے نظر پئی ویرا ایک بال کے آندا چھوڑ دیو کھیلنا واہ بچیو میں صدقے جاواں میرے نبی دے شہر چ رہے ہو جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر چوں کیا جائے اینا بسیا جدا دل نہیں لگدا بھائی ہم جدرا توجہ نال فسا توجہ نال حضرت بلال نو جدو ویکھیا ہے بچیا ویکھیا ہے بلیو او نہ کیا چھوڑ دیو کھیلنا چھوڑ دے وہ کیوں کھیلنا چھوڑ گئیے او نہ کیا پیچھے ہٹ کے دیکھو نبیاں دا سلطان دا مؤذن آ رہا ہے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق جشن عید میلاد النبی سونے نبی دا مؤذن آ رہا ہے مدینے دے بچے دوڑ کے حضرت بلال دے قدماں نال چمڑ گئے حضرت بلال نے جو ہاتھ کھولے کھون گئے اپنے پیر بھائیاں دے بچیاں نو سینے نال لایا ایک عبد الرحمان بچے دا نام کہ جڑا ابو بکر صدیق دا نواسا ہے انج کر کے روندا روندا کولو گزر گیا جدوں واپس آیا بچیاں پوچھیا اے بیلیا تو بلال نو نہیں ملیا جملہ سن کے کلیجہ پھٹ جائے گا جملہ سن کے بندہ تڑپ جائے گا جدے وچ سرکار دا عشق ہویا او دی جان تے بن جائے گی ملک کی پہ بولدا ہے بچے دی جان نکل گئی اور نہ کیا ملیا میرے دل وچ خیال آیا میں 6 میل کر کے آیا میرے دل وچ خیال آیا ہے میرے دل وچ خیال آیا توجہ میرے حال کرو میرے دل وچ خیال آیا جے سونے نبی دا مؤذن پہ آندا تے پیچھے پیچھے ہو سکدا ہے میرے آقا کریم بھی آ رہے ہون میں تے سرکار دے راہ تے گیا جدوں مردے مکے دے اندر مدینے دے اندر حضرت بلال آئے نے ویرا بچے گلیاں دے وچ چلدے پئے نے حضرت بلال جڑے نے دیواراں نال چلدے نے جدوں دیواراں نال پکڑ کے دیواراں چلدے نے بچے ہاتھ بن کے آندے نے چاچو بلال تسی بیدار دے وچ کیوں نہیں چلدے بلال دی ٹھار نکل گئی ہے آپ نے فرمایا بچیو ایتھے میرے آقا چلدے سے میں پاسے تے ہو کے چلدا سا کدھر سرکار دے قدماں والی جگہ تے میرے قدم
کم نہ لگ جائے ایسے تجھ میرے ویرو او میرے بچوں میں سے تو دیوارہ نال چلنا جدو مسجد نبوی وچ میرے نبی دا غلام کئی سالہ پچھو آیا ہے اگے میرے نبی دے غلام کھڑے نے اگے میرے نبی دے غلام کھڑے نے حضرت عمر فاروق کھڑے نے حضرت سلیمان فارسی کھڑے نے جدو بلال نے ویکھیا سرکار دا وقت یاد آیا غلاماں دیاں ٹھئی نکل گئیاں او مؤذن بلال آ گیا ہے او میرے ویرو جدو معاشر دا دن ہوے گا جدو معاشر دا دن ہوے گا میں دسنا چاہنا ہاں کوئی آکھے گا میں ملک منصب دی مسجد دا مؤذن ہاں کوئی آکھے گا میں فاضل حسن دی مسجد دا مؤذن ہاں کوئی آکھے گا پیر سید آصف شاہ دی مسجد دا مؤذن ہاں کوئی آکھے گا پیر شیر شاہ دی مسجد دا مؤذن ہاں لیکن رب کعبہ دی قسمیں اور سنیو واہ بلال تیری عظمت تو صدقے جاواں بلال جدو چلدا وے دا سفر نو گردن اونچی ہوے گی آکھن دے او نبیاں دے سلطان دا مؤذن آ رہا جدو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم غلاماں نے بیٹھیا ہے قسم رب دی ٹائیں نکل گئیاں جدو اذان دا ویلا ہے حضرت سلیمان فارسی اٹھے حضرت عمر فاروق اٹھے اندر بلال جی پیر بھائیو ذرا اذان تو سنا دے حضرت بلال کبھی میرا بلے دے ندیوں سے برل ویندا ہے سیدھے نبیاں دے سلطان والے سن کبھی سونے دے روزے ول ویندا ہے اے تے بلال عشق جس مارا کھدیاں نے اے تے بلال دا عشق جس سینے تے پتھر رکھائے نے اے بلال دا عشق جس زندہ وچ کل ٹھگائے نے جدی زبان وچ کل ٹھگے گئے نے پھر بھی آہداد کردا تے سونے محمد دا ذکر کردا ہے توجہ کریا جے ویرا جدو حضرت عمر فاروق نے آ کے آکھیا بلال اذان سنا دے جڑا پہلا مؤذن ہے پیچھے ہٹ کے بیٹھ جا سکے میں اذان نہیں پڑھنی سونے نبی دا مؤذن آ گیا میری جرت کی ہے اج ممبراں تے بیٹھے مولوی اپنے اپنے علم دا بدل کر دے رہے نہیں میری بلال تو پہلے اذان دین والا رک گیا ہے جدو رکیا ویرا حضرت بلال ہاتھ بنے عمر تیری گل موڑ نہیں سکدا سلیمان میرا پیر بھائی ہے تیری گل نہیں موڑ سکدا پر اذان میں نہیں دے سکدا جدو بلال اذان پڑھ دے سن جدو اشہد ان محمد رسول اللہ دے سن اکھاں کھول دے سن رب کعبہ دی قسمیں سنیو سونے نبی اگے سامنے بیٹھے ہوندے سن بدوحا دا چہرہ واللہ دیاں زلفاں ویندے سن جدو بلال نے ویکھیا اذان نہیں دینی حضرت عمر فاروق آندے نے حضرت سلیمان بول کے آندے نے جی سلیمان ایک دروازہ ہے ساڈی کسے دی گل بلال نہیں منے گا ایک دروازہ اٹھو اس دروازے تے چلنا وا اہل بیت نال پیار کرنا لو توجہ کریا جائے حضرت عمر فاروق فرماندے نے کیڑا دروازہ ہے اکھیا حسن حسین سونے علی دے پتراں دا دروازہ ہے دعا شہادتاں دا دروازہ ہے رب کعبہ دی قسمیں دنیا دیاں لڑائیاں رہ گئیاں اے مال دیاں لڑائیاں رہ گئیاں اگے کے حضرت امیر المومنین عمر فاروق چل گئے پیچھے میرے نبی دے غلام چل گئے حضرت بلال سونے دے روزے تے آ گئے قبر انور تے گرے نے تے ایو آندے نے سوا تیرے نہیں کوئی سہارا نال پڑھ لو جی بھی ایک مصیبت بھی کر دی ہے سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ میں تمہارا میں تمہارا میں تمہارا سوا سوا تیرے نہیں
सुहासेरे सोने अपना गाना स्याकारा या रहमत अल्लाह सोने रब या कबीरा जदों मलक मनसब दा जनाजा उठे सिर्फ ये अर्ज करदा जदों मंदी उठे सोने करम कर देवी मेरा काम बन जाएगा दुनिया की दौलत से बयान नहीं करना सोने